اللہ کریم نے اس امت دا ایک عہدہ بیان کیتا ہے، اور جدوں ایک جماعت نو یا ایک فرد نو کوئی عہدہ مل جائے پھر اس دی کوئی ذمہ داری بھی ہوندی ہے۔ اللہ تبارک و تعالی نے اس امت نو عہدہ عطا فرمایا، پھر نال ہی اس امت دیاں ذمہ داریاں بھی بیان فرمائیاں۔ فرمایا کہ کنتم خیر امت اخرجت للناس، فرمایا کہ اے میرے محبوب دی امت تسی ساریاں امتاں نالوں بہترین امت ہو۔ 1,24,000 کو بے انبیاء کرام اس دنیا تے آئے نے، فرمایا کہ تسی ساریاں امتاں نالوں بہترین امت ہو۔ اخرجت للناس، کیونکہ پہلے جدوں کوئی بھی قوم گمراہی دی طرف گامزن ہوندی تے اللہ تبارک و تعالیٰ دا ایک اصول سی کہ اس قوم دے اندر اللہ دا نبی آ جاندا، لیکن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد کوئی نبی نہیں آئے گا۔ تے اللہ تبارک و تعالیٰ نے اس امت نو اے ذمہ داری سونپی، فرمایا کنتم خیر امت اخرجت للناس، فرمایا کہ تسی بہترین امت ہو، تسی لوگاں دے نفع واسطے پیدا کیتے گئے، تانوں لوگاں دے نفع واسطے چن لیا گیا ہے۔ تأمرون بالمعروف وتنہون عن المنکر، میں کہ تسی نیکی دا حکم دیندے ہو اور برائی تو منع کر دے ہو۔ اس امت دا ایک عہدہ کہ تسی بہترین امت ہو، تو پھر ذمہ داری یہ بیان کیتی گئی کہ تسی بہترین امت ہو، تہاڈی یہ ذمہ داری ہے کہ تسی لوگاں نو ہمیشہ نفع پہنچانا ہے اور تسا ہمیشہ نیکی دی دعوت دینی ہے اور لوگاں نو برائی تو منع کرنا ہے، یہ تہاڈی ذمہ داری ہے۔ ایک گلاس ہوئے انسان دے استعمال دی چیز ہے، بندہ اس کو استعمال کرتا ہے، ضرورت دی چیز ہے، نہ بندے نو اس نال نفرت ہوندی نہ اس دے نال محبت ہوندی، کیونکہ ایک استعمال دی چیز ہے۔ لیکن وہی گلاس اس دے اندر جدوں آب زمزم پایا جائے تو اس گلاس دی قدر بن جاتی، لوگ اس دا ادب کرتے ہیں، کیوں؟ کیونکہ اس نو نسبت اس پانی نال ہو گئی ہے جڑا سارے پانیاں تو افضل پانی ہے۔ ایک اور گلاس جس دے اندر شراب پا دیتی جاوے اس گلاس نال لوگ نفرت کرن گے، ہے وہ بھی گلاس لیکن اس کی نسبت حرام چیز نال ہو گئی ہے، لوگ اس نال نفرت کر رہے ہیں۔ نسبت نو ایک عظمت ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت ہون دی وجہ تو اللہ تبارک و تعالیٰ نے سانو ساریاں امتاں تو بہترین امت آکھے۔ ویسے تو انسان ہاں اور انسان کی شے مٹی دا پتلا ہے، نہ اس نال نفرت کیتی جا سکتی نہ اس نال محبت کیتی جا سکتی ہے، لیکن حضور دا ساڈے تے کرم ایسا ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے مصطفیٰ دے توسل دے نال اللہ تبارک و تعالیٰ نے وہ مقام سانو عطا فرمایا کہ جڑا کائنات میں کسے نو بھی نہیں عطا فرمایا۔ ساڈی یہ ذمہ داری ہے اس مقام کو سمجھ کے اسی دین دی دعوت لوگوں تک پہنچانی ہے۔ اس تو پہلے اساں خود اپنے آپ کو سنوارنا ہے۔ اگر اسی اپنا عمل درست نہیں کر سکتے تو پھر ساڈے منہ چوں نکلیاں ہوئی گلاں کسے کم دیا نہیں۔ دیکھو نا سارے لوگ اس دنیا تے آئے نے گلاں کرتے ہیں، لیکن کوئی لوگ ایسے ہوندے نے جنہاں دی گل دا مل پی جاتا ہے، لوگ اس گل دی قدر کرتے ہیں، لوگ اس دے منہ چوں نکلے قول دی لاج رکھتے ہیں۔ دنیا تے بڑے بڑے لوگ اپنے قول چھوڑ کے گئے نے، لیکن جڑا قول سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم چھوڑ کے گئے نے وہ اج تک اس کو کوئی بھی نہیں پہنچ سکیا۔ صحابہ کرام دے اقوال زرعی جڑے سانو ملتے ہیں اسی انہاں دی قدر کرتے ہیں، اولیاء اللہ دے اقوال نے، حضور غوث الاعظم دے اقوال سانو ملتے ہیں، گلاں تے سارے نے کیتیاں نے، لیکن کسے گل دے پیچھے عمل ہوندا ہے۔ اس اسلام نے
بڑے بڑے وقت ویکھے نے. اس اسلام تو پہلے کوئی بھی نبی اس دنیا تے آندا ہے وہ دعوت تبلیغ دیندا ہے. دعوت تبلیغ تو بعد اپنے مشن تے وہ ڈٹ جاندا ہے. تسی جتنے نبی نے سارے نو ویکھ لو انہاں اپنی بھرپور کوشش کیتی ہے. ایک نبی نے جڑے اپنی امت نو چھوڑ کے چلے گئے وہ کہڑے نبی نے؟ حضرت یونس علیہ السلام. تسی واقعہ سنیا ہوئے گا. انہوں نے بددعا کی تھی اپنی قوم واسطے اور خود اتوں نکل کے چلے گئے. جدو چلے گئے عذاب آیا، عذاب نو ویکھیا نا ساری قوم نے تو اللہ تبارک و تعالیٰ نو منن تے مجبور ہو گئی. اللہ تعالیٰ کو معافی پہ منگ دی، سیدھے راہ کی طرف آ گئی. اللہ تعالیٰ نے ساڈے واسطے ایک سبب چھوڑیا حضرت یونس علیہ السلام دے تھرو کہ اے لوگو تہاڈی یہ ذمہ داری ہے کہ تسی لوگاں نو دعوت دیو دین دی، لیکن اگر تسی لوگاں نو چھوڑ دیندے ہو تو اللہ واسطے مشکل کوئی نہیں ہے. اور رب تھوڑا جہا عذاب وکھائے نا، تھوڑا جہا عذاب وکھائے تو یہ سارے مسلمان ہو جان گے، یہ سارے سیدھی راہ پہ آ جان گے. یہ تواڈے واسطے آزمائش ہے کہ تسی اپنے آپ نو صوفی آکھدے ہو، تسی اپنے آپ نو بڑا علم والا آکھدے ہو، نیک آکھدے ہو. تہاڈی یہ نال ذمہ داری ہے کہ نال دوجیاں نو بھی نیک بناؤ، دوجیاں نو بھی نیکی دی دعوت دیو. ایک وقت آیا بغداد شہر دے اندر، کیونکہ کوئی بھی قوم ہے جدوں انفرادی طور تے کسی دی غلطی ہوئے تو ہو سکتا ہے وہ باقی نیک لوگوں کی وجہ تو اس نو اللہ تعالیٰ معاف فرما دے. لیکن کچھ گناہ ایسے ہوندے نے کہ وہ پوری قوم دے اندر اجتماعی طور تے آ جاندے. جدوں اجتماعی طور تے گناہ آندے نے تو پھر اللہ تعالیٰ دی طرف عذاب آندا ہی آندا ہے. یہ تے اللہ تبارک و تعالیٰ دے حبیب دا صدقہ ساڈے تے کرم ہے کہ ساری شکلاں تبدیل نہیں ہوندیاں، ساڈے متھے تے گناہ نہیں لکھے جاندے، ساڈے دروازے تے نہیں لکھے جاندے. پہلیاں اوتاں وچ ہوندا سی، ساڈے تے عذاب آندے نے. اج ویکھ لو بارشاں ساڈیاں کس موسم وچ ہوئیاں نے جدوں سانو بارش دی ضرورت ہی نہیں سی. ساڈیاں کنکاں جڑیاں نے وہ پکن دے قریب آئیاں نے. بغداد شہر کے اندر حکمرانہ دی عیاشیاں دی وجہ کو اسلام ایک امر بالمعروف اور نہی عن المنکر جڑا سی وہ ماند پہ گیا اور ساری قوم عیاشیاں تے اتر آئی ہے. پیسے نے مسلمانوں نے تباہ کر دیتا، دولتوں نے تباہ کر دیتا. اس وقت علاقو خان دا تسی نہ سنیا اسی منگولاں دا بادشاہ، اس نے مسلمانوں تے حملہ کیتا، اس نے مسلمانوں نے شکست دے دیتی. ایک روایت دے مطابق 16 لاکھ مسلمان اس نے شہید کیتے، دوسری روایت دے مطابق 18 لاکھ اور تیسری روایت دے مطابق 21 لاکھ مسلمانوں دیا جانا اس وقت اس نے لئیاں. اور ان لین میں صفوں میں کھڑا کر کے اس نے گردناں اڑا دیتیاں. دریائے دجلہ دے وچ پانی سرخ ہو گیا، یہ محسوس ہوتا سی کہ خون کا ایک دریا بہ رہا ہے. احباب گرامی مسلمانوں دیا کتاباں ساریاں جلا دیتیاں گئیاں، ساریاں دریا گرد کر دیتیاں گئیاں. اس دریا دے اندر کتاباں پئیاں نے. مسلمانوں نے ذہن وچوں کڈ دیتا کہ اسلام تے پھر بھی یہ دوبارہ وقت آئے گا. مسلمان اپنی ہمت ہار بیٹھے، امیداں توڑ بیٹھے کہ ہون اسلام تے وقت نہیں آ سکتا، اسلام تے عروج نہیں آ سکتا. لیکن اللہ تبارک و تعالیٰ نے اس نور کا خود ذمہ لیا، فرمایا کہ اس کا محافظ میں ہوں. اس دیوے نو اللہ پاک نے خود جلایا ہے، وہ حفاظت بھی اس کی خود کر رہا ہے. ہن مسلمانوں تے وقت آ گئے، اللہ تعالیٰ کی طرف عذاب بھی آیا ہے اور یہ مسلمانوں دے اپنے اعمال کی وجہ تو ہے. وقت گزرتا گیا، مسلمانوں نو اتنی حقارت دی نظر نال ویکھیا جاتا ہے. جتھے ہی کوئی منگول مسلمانوں نو ویکھدا ہے اوتھے ہی گردن اڑا دیتی جاندی ہے. انہوں نے بھی بڑیاں عیاشیاں شروع کر دیتیاں اس سرزمین تے بغداد تے. انہوں نے بڑا ہی اپنا روب اور دبدبا جمایا.
ایک وقت آیا کہ ہلاکو خان دا پوترا جس کا نام دگو دورا ہے وہ آیا ہے. میں تمہیں دس رہا تھوڑی میں تاریخ تھوڑی دلچسپی جی بنانا چاہتا کہ مسلمانوں نے کیسا کیسا وقت ویکیا اس وقت میں ویکیا ہے کہ ہوں اج دے دور ویکیا ہے. اور اللہ کا شکر ادا کرو کہ اسی ہجے بھی بچے پے ہاں. حقیقت گل ہے حالات بڑے خراب ہو گئے. دگو دورے کا وقت آیا اس نے اپنی ایک سیرگاہ بنائی شکارگاہ بنائی بڑی وسعت رکھ دیے. اس نے آخیا کہ اس شکارگاہ کوئی بندہ شکار نہیں کر سکتا اس شکارگاہ کوئی داخل بھی نہیں ہو سکتا. اس کی وجہ ہے کہ اس شکار صرف بادشاہ نے کرنا بس کوئی اس شکار نہیں کر سکتا. ایک درویش عالم دین صوفی صفا اتوں گزریا. اس کو نہیں پتا سی بیچارے نو کہ اتنا نہیں گزرنا مسلمان سی. گزریا دگو دورا دے جڑے سپاہی سی انہوں نے پکڑ لیا لے گئے اپنے بادشاہ کو. بادشاہ نے آخیا کہ بادشاہ اے مسلمان ہے تے اس نے ہمت یہ کی ہے کہ یہ تھوڑی شکارگاہ میں داخل ہو گیا ہے. ہوں دگو دورا نے سر اڑانا سی. دگو دورا نے آخیا اس نے سوچا کہ ہوئے نہ تے کوئی ایسی گل اس کو پوچھ دا اگر اس نے وہ جواب ایسا دیتا جڑا میری فطرت دے مخالف ہے تو میں تو سر قلم کر دیواں گا. ہوں ویسے میں اس کو کیویں مارا. ہوں اس نے جڑا سوال کیتا اور پھر درویش کا جواب سنو. درویش نے ایسا جواب دیتا کہ دگو دورا دے دل دی دنیا بدل گئی. کی اس نے سوال کیتا اس نے آخیا کہ اے مسلمان مینوں اے دس کہ اے جڑا میرا کتا کھڑا ہے اے بہتر ہے یا تو بہتر ہے. ایک پاسے کتا ہوئے تے ایک پاسے مسلمان کھڑا ہوئے. کتنی ذلت مسلمانوں واسطے آ گئی. جب یہ سوال کیتا تو درویش نے بڑا یہ پیارا جواب دیا میرا مالک میرے نہ راضی ہو جائے تو میں بہتر ہاں کہ اگر میرا مالک میرے تے ناراض ہوئے تو اے کتا تینوں راضی کر لے تو پھر یہ کتا میرے نالوں بہتر ہے. ہوں دگو دورا حیران ہو گیا کہ اے جملے جڑے نے نا بڑے کمال جملے نے کوئی عام بندہ نہیں ہو سکتا. اس نے آخیا تو مینوں بس کلمہ پڑھا. میں کلمہ پڑھنا چاہتا کہ جدو پوری قوم اپنی حالت بدل لے اللہ نو بھول جائے تو پھر اللہ تبارک و تعالی اس قوم نو غرق کروا کے ایک کافر کو بھی اسلام کی خدمت لے سکتا ہے. وہ جدو دگو دورا مسلمان ہویا تو پھر اس نے اسی طرح جڑیاں کتاباں بچ گئی انہوں نے دوبارہ جمع کیتا علماء نو عزت دیتی اسلام نو بحال کیتا اور مسلمانوں نو عزت دیتی. اللہ تبارک و تعالی اپنے دین دا کام اس طرح لے سکتا ہے. فرمایا کنتم خیر امت اخرجت للناس اتأمرون بالمعروف وتنہون عن المنکر کہ تسی بہترین امت ہو. تہاڈی ذمہ داری ہے کہ تسی لوگاں دے نفع واسطے پیدا کیتے گئے. تسی نیکی دا حکم دیندے ہو اور برائی تو منع کردے ہو. وَاجْتَبَاكُمْ وَمَا جَعَلَ عَلَيْكُمْ فِي الدِّينِ مِنْ حَرَجٍ فرمایا کہ اللہ تبارک و تعالی نے تانوں دین واسطے چن لیا ہے. دین وچ کوئی بھی تواڈے واسطے مشکل کوئی نہیں ہے. تسی دین دی طرف آ جاؤ. اس امت دی ذمہ داری ہے جس ذمہ داری نو اسی بھول گئے ہاں. دوستو اس وقت دے حکمراناں دی عیاشیاں یا اس وقت دی قوم دی حالت جدو ویکھدے ہاں تے اج دی قوم دی حالت ویکھدے ہاں تو خدا دی قسم ڈر لگتا ہے. ساڈے حالات بڑے خراب ہو چکے نے. ساڈے دلاں وچوں غیرت نکل گئی ہے. ساڈے حیا ختم ہو گئے نے. ساڈیاں بے پردگیاں اس حد تک حیران ہوندے ہیں کہ ساڈے تے اللہ تبارک و تعالیٰ دا اتنا کرم کیوں ہے. صرف وجہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے توسط ہے. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کا صدقہ ہے. نہیں تو ویکھو اساں اپنے بچیاں نو سیرت دیا کتاباں ہاتھوں میں لے کے ایک رومانٹک ناول انہوں نے ہاتھوں میں دے دیتے. ساڈیاں نوجوان بچیاں وہ پڑھدیاں نے پیا. ساڈے بچے وہ پڑھتے نے پے. اسی اپنے بچیاں دے نام کی رکھے ہوئے نے جناب والا غلام عمر غلام علی غلام محمد غلام رسول. لیکن سیرت اسی وہ نہیں اپنائی. اگر اسی چاہتے ہیں کہ ساری وہ غیرت بحال ہو جائے سارا حیا بحال ہو جائے سارے مسلمانوں کے اندر سارے نوجوانوں کے اندر ساریاں بچیاں کے اندر غیرت ایمانی آ جائے تو پھر سانو یہ کرنا پڑے گا کہ انہوں نے
پھر ساریاں بچیاں ایک حیا کو سمجھن گیا کہ حیا کس چیز کا نام ہے، کیونکہ اسی حیا دسیا ہی نہیں اپنے بچوں، اسی صرف انہوں دے فضائل بیان کیتے، اسی انہوں دیا کرامتاں بیان کیتیاں نے۔ تسی تھوڑا ہی دور جڑے بڑی عمر دے لوگ بیٹھے نے، اور یہ سانو گل اس ہفتے سارے استادوں نے دسی، یقین کر بندے رونگٹے کھڑے ہو جاندے نے کہ لوگ جدو اپنے کسے دیہات میں رہ رہے ہوندے سن، اپنے محلے میں رہ رہے ہوندے سن، تو انہوں نے قدر ہوندی سی، اس محلے میں چور چوری نہیں کرتا سی۔ اور اس تو علاوہ کوئی بھی نوجوان کسی نو ہمت نہیں ہوندی سی کہ کسی ہمسائے دی یا محلے میں کسی دی بچی نو تاڑے، دور نہیں سی۔ لیکن اج ویکھو گھراں دے اندر بھی عزت محفوظ کوئی نہیں۔ کی وجہ ہے؟ اسلام تو دوری ہے، اسی اپنے بچوں کو یہ چیزاں دسیاں ہی نہیں، اسی اپنے بچوں کو سیرت پڑھائی ہی نہیں۔ حیدرآباد دکن دے اندر ایک جلسہ ہو رہا ہے، ایک لڑکی خطاب کر رہی ہے، ہندو عورت ہے، خطاب کر دی پی، اس نے ایک سوال کیتا، سوال اس نے کیتا کہ اے مسلمانوں مینوں اس کا جواب دو کہ اس 1400 سال دے اندر صرف ایک حسین پیدا ہوا ہے، دوجا حسین کیوں نہیں پیدا ہوا؟ کی وجہ ہے کہ دوجا حسین پیدا نہیں ہویا؟ سارے چپ۔ پھر اس نے دوسری باری سوال کیتا کہ اے مسلمانوں میں اس گل کا جواب دو کہ صرف ایک حسین پیدا ہویا، دوجا کیوں نہیں پیدا ہویا؟ سارے نوجوان چپ۔ کون بولدا؟ او پچھلی صف وچ ایک بابا بیٹھا ہوا ہے جس کا چہرہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے عشق دے نور نال منور ہے، وہ جس دے سینے دے اندر عشق مصطفیٰ ہے۔ اس بابے نے ایک بڑا پیارا جواب دیتا، آپ علی جی ہوئے، ماں فاطمہ جی ہوئے، انہاں جی حیا ہوئے تو پھر حسین پیدا ہوئے گا۔ ایک دن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ کرام دے تشریف فرما نے، صحابہ کرام دا جمع غفیر ہے، میرے آقا نے سوال فرمایا، ارشاد فرمایا، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اے صحابہ دسو، اے گل گھر میں اپنی بچیاں نو دسیا ہے کہ اس وقت اسلام تے کیسا وقت سی کہ ساڈے کول پاک دامن بیبیاں سن، اور انہاں دے وچوں ابو بکر پیدا ہو رہے ہیں، عمر پیدا ہو رہے ہیں، حسن حسین پیدا ہو رہے ہیں، انہاں وچوں حسن بصری پیدا ہو رہے ہیں، حضور غوث العظم پیدا ہو رہے ہیں، وہ پاک بیبیاں سن۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ صحابہ دسو عورت دی سب تو اچھی خوبی کیڑی ہے؟ دسو عورت دی سب تو اچھی خوبی کیڑی ہے؟ صحابہ چپ۔ کون دسے کہ عورت دی سب تو بہترین خوبی کیڑی ہے؟ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ بھی اس مجلس میں تشریف فرما لے۔ حضرت مولا علی فرماندے نے کہ میں اٹھیا، چپ کے نال اٹھیا تو میں گھر دی طرف آ گیا، میں آ کے دروازہ کھڑکایا۔ حضرت مولا علی فرماندے نے کہ میں بڑا خوش ہویا کہ اس سوال تے دا مشکل کوئی نہیں سی کہ ساڈا تے اس پاس ذہن ہی نہیں گیا۔ آپ فرماندے نے میں ٹریا نا تو میں سرکار دی بارگاہ وچ آ کے بیٹھ گیا۔ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے، سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مولا علی دے دل وال اپنی نظر رحمت فرمائی اور مولا علی دی رمز پہچان گئے، اور دلوں دے حال جاننے والے آقا، دل دی رمزاں جاننے والے آقا، فرمایا کہ ہے کوئی دسے کہ عورت دی سب تو بہترین خوبی کیڑی ہے؟ حضرت مولا علی رضی اللہ عنہ آپ نے سنیا عورت دی سب تو بہترین خوبی یہ ہے کہ عورت کو غیر محرم نہ دیکھے، اور غیر محرم کی طرف عورت نہ دیکھے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے فاطمہ بول دی پئی، تو نہیں بولتا پیا، اے چیزاں جا کے دسو اپنی بچیاں نو، اپنے بچیاں نو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دی سیرت دسو، او پاک بیبیاں سن، او پاک لوگ سن۔ اللہ کریم نے قرآن پاک میں ارشاد فرمایا یا بنی آدم قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا ولباس التقوی ذلک خیر۔ فرمایا کہ اے بنی آدم اسی تواڈے واسطے لباس اتاریا، اسی اس لباس کو تواڈے واسطے زینت بنایا، اور سب تو بہترین لباس یہ ہے کہ جڑا تقوی کا لباس ہے۔
मुफस्सिरीन किराम फरमाते हैं कि इस लिबास को मुराद तकवे का लिबास है। इस की मुराद है कि एक लिबास वो तकवे का लिबास है जो बिल्कुल शरीयत इस्लामिया के मुताबिक हो। अज के दौर का लिबास नहीं कि इंसान की शर्मगाह के हर हर अक्स नजर पे आते हो। तकवे का लिबास है। और इस तो दूसरी मुराद ये ली गई है कि तकवे के लिबास तो मुराद है कि तुम्हारा अखलाक अच्छा हो, तुहाडियां अखां दे विच हया होवे, तुहाडे दिलों दे विच गैरत होवे। ये लिबास तकवे का लिबास है। जदों ये लिबास असीं अपनावांगे, साडी अखां विच हया होवेगा, साडे दिलों विच गैरत होवेगी, उस वक्त अहबाबे ग्रामी साडे नौजवान जदों बाजार दे विच निकलणगे, पता लगेगा कि ये कोई बाजारी पेश नहीं जा रहा बल्कि हुसैन का नौकर जा रहे। साडियां बच्चियां जदों बाजार में निकलणगियां, पता लगेगा कि ये कोई मेहंदी ना बनी बल्कि फातिमा दी दादी लोगी जा रही। सुभान अल्लाह। लिबास तकवे का लिबास होना चाहिए। फिर असीं मुसलमान कहलान दे काबिल हां। साडी हालत है कि असीं बरेरे जेहड़े ने गैरां दे अपना ले, तौर तरीके असीं गैरां दे अपना ले और बड़ा फखर नाल आखदे कि असीं मुसलमान हां। और साल तो बाद एक महफिल सजा ली, आख्या कि असीं सरकार दे उम्मती हां, बस सारे गिनती हो गए हां। कोई अपनी जिम्मेदारियां भी समझो कि साडियां जिम्मेदारियां केड़ियां ने। तो मैं गल कर रहा था कि यह चीज इंसान को पाक कर दी है। खुदा की कसम असीं अंदरूनी बैरूनी हालत को हर लिहाज नाल असीं नापाक हो चुके हैं। साडे नौजवानों ने अपने बाजुआं ते अपने जिस्म ते लिखाइयां करनियां शुरू कर दित्तियां। साडियां बच्चियां नूं पता कोई नहीं मसाइल दा, उन्होंने घरां दे अंदर नेल पॉलिश इस्तेमाल करनी है। और खुदा की कसम है एक ऐसी साडे अंदर जहालत आ गई है कि जिहड़ी हर वक्त सानूं नापाक रखदी है। जो साडा जिस्म नापाक है तो फिर असीं अंदरूनी साडी रूहानियत किदों आउणी? साडे बच्चियां विचों हुसैन दे नौकर किदों पैदा होने? साडे बच्चियां नूं कदों पता लगना कि साडे अकाबरीन किहड़ी जिंदगी गुजार के गए? जदों जिहड़ी नाखन ते पॉलिश लगदी है लाए तो नौजवान लिखाई करा ले, जदों गुसल फर्ज हो जाए, पानी जदों पहुंचता ही नहीं तो उसका गुसल नहीं होगा। तुसीं अंदाजा कर लो कि एक बच्चा या बच्ची 100 बारी नापाक हो के 100 बारी गुसल करे तो वो फिर भी नापाक है। तो फिर उसे ही हत्थां नाल घर में रोटियां पक रही ने, उन्हां ही हत्थां नाल घर में रिजक कमा के लिया जा रहा है। उन्हां बच्चियां में वो रूहानियत वाला नूर कदों आवेगा? और नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे इश्क दा नूर कदों आवेगा? असीं किवें आख सकते हैं कि असीं पाक हां? एक घर में बैठा नमाजी बाबा जिसने 7 साल सजदे कीते, 70 साल अल्लाह तबारक व तआला नूं मनाया, जदों उस नापाक हत्थां दी रोटी खा रहे उसकी रूहानियत भी सारी बर्बाद हो रही। वाए नाकामी मताए कारवां जाता रहा, कारवां के दिल से एहसास से जिया जाता रहा। साडे कोल ओ मता नहीं रहा जिहड़ा साडे अकाबरीन सानूं दे के गए। जदों साडे बुजुर्गों के रूहानियत नहीं रहेगी तो फिर उस तो बाद साडे बुजुर्गों ने सानू कोई गल करनी तो गल्लां दा असर भी साडे ते नहीं रहा। वो पुख्ता ख्यालियां न रही, वाइज कौम की वो पुख्ता ख्याली ना रही, बरके तभी ना रही, शोला मकाली ना रही, रह गई रस्म अज़ां रूह बिलाली ना रही, फलसफा रह गया तलकीन गजाली ना रही, मस्जिद मसीह खां है नमाजी ना रहे, यानी वो साहिब औसाफ हिजाजी ना रहे। वो गल्लां कोई नहीं रही साडे अंदर। असीं अमूमन एक हदीस पाक पढ़ते हैं, सारी गल गौर नाल सुनिया। अत्तहूर शतरुल ईमान, बच्चे बच्चे नूं हदीस याद है। अत्तहूर शतरुल ईमान, इसका असीं तर्जमा की करते हैं? सफाई निसफ ईमान है। तुहानूं पता है तर्जमा गलत है, इसका तर्जमा ये नहीं सफाई निसफ ईमान। अरबी के अंदर जिहड़ा सफाई वास्ते लफ्ज इस्तेमाल होता है वो नजाफत है। मैं तुहाडे कोल पुछदा गल, एक अंग्रेज है या गैर मुस्लिम है, वो मुकम्मल साफ होकर बैठा है, नहा धो के बैठा है, साफ कपड़े पा के बैठा है। तुम ये आख सकते हो कि उसने निसफ ईमान हासिल कर लिया है? नहीं आख सकते। क्यों? उसकी वजह यह है कि सफाई निसफ ईमान नहीं है, पाकी निसफ ईमान है। अत्तहूर जिहड़ा लफ्ज है ये पाकी वास्ते बोलिया जाता है। और असी लोग नहा धो के भावे गुसल का सानू पता ना होवे, बिल्कुल
اپنے آپ کو سجا کے بیٹھے ہونے یہ اسی نصف ایمان حاصل کر لیا. نہیں دوستو، پاکی نصف ایمان ہے. اگر نصف ایمان اپنے دلوں میں لیانا چاہتے ہو اور اس حدیث پاک سے صحیح مفہوم سمجھنا چاہتے ہو اور اس سے عمل کرنا چاہتے ہو تو پھر سانو پاکی حاصل کرنی ہوگی. الطہور شطر الایمان، پاکی نصف ایمان ہے. یہ اپنے گھر میں دسو، جا کے اپنے بچیاں نو سمجھاؤ. جڑے نوجوان بیٹھے نے نا سنتے رہے پے، ایک گل ذہن وچ رکھو، اسی لوگ غیراں دے طریقے نو جفے تے پاندے پے، لیکن ایک وقت آئے گا تساں پچھتانا ہے. آج ساڈے اس دور دے وچ جڑے لوگ پاکستان نو چھوڑ کے باہر گئے نے، انہاں کو پوچھو کہ انہاں دے حالات کیویں گزر رہے ہیں. ہمیشہ اسلام کو تھامو. اسلام دا دامن جدوں تساں تھام لیا، اے بچے تہاڈی قدر کرن گے. تہاڈے وچوں ہون والیاں اولاداں انہاں نوں پتہ ہوے گا کہ ساڈا باپ ہے. بے شک تو گھر وچ بیٹھ کے کھانا ہے پیا، یا تو گھر کے اندر بیٹھ کے اپنے منہ وچوں لواب کڈ کے پیا سٹدا ہے، تیری اولاد تے تو نفرت نہیں کرے گی کیونکہ انہاں دے دلوں میں تیری محبت ہوے گی. وہ محبت اسلام نے پیدا کر دی. اج وہ لوگ انہاں دے حالات یہ بن چکے نے کہ بابے ہوری ایک علیحدہ کمرے وچ پے نے تے بچے جڑے نے بابے کو پوچھدے کوئی نہیں جا کے کہ ابا جی تیرا کی حال ہے. ماں کو پوچھدے کوئی نہیں. اور والدین تو بڑھ کے وہ کس نو قدر دے رہے ہیں؟ کتیاں نو، بلیاں نو. بلے اور کتے انہوں نے اپنے نال بیڈ تے سوائے ہوئے نے، بلیاں نو اپنے نال انہوں نے سوایا ہوا ہے. تو والدین بیچارے ترس دے رہندے نے کہ ساڈی اولاد ساڈا کے حال پوچھے. والدین بیچارے ترس دے رہندے نے. اگر اس وقت تو بچنا چاہتے ہو تو اپنا بڑھاپا سکون والا بنانا چاہتے ہو تو اپنی اولاد نو اسلام سکھاؤ. ایک ماں ہے نا، کوئی بھی بچی اپنی زندگی گزار رہی ہوئے، وہ کواری ہوئے تے اس دے سامنے کوئی تھوک سٹ دے نا، وہ بچی بیچاری کراہت محسوس کرے گی. اس نو کوئی تعلیم ہی نہیں ہے، اس نو پتہ ہی کوئی نہیں کہ یہ کام کتنے کرنا ہے. لیکن وہی ماں جدو ماں بن جائے، اس کو ایک بچہ آ جائے تو اس بچہ جدو الٹی کرتا ہے تو وہ ماں اپنے ہاتھ میں لے جاتی. کیوں؟ کیونکہ اس نو محبت ہوگی. اس طرح اپنی اولاداں نو اپنے دلوں میں جدو محبت انہوں نے دلوں میں پانا چاہتے ہو تو پھر اسلام سکھاؤ. کنتم خیر امۃ اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر. تسی بہترین امت ہو، یہ تہاڈا عہدہ ہے اور تہاڈی ذمہ داری یہ ہے کہ تسی لوگاں دے نفع واسطے پیدا کیتے گئے ہو. تسی لوگاں نو نیکی دا حکم دیندے ہو اور لوگاں نو برائی تو منع کردے ہو. وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان. اللہ تبارک و تعالیٰ قرآن پاک میں فرما رہا ہے کہ نیکی دے کاماں وچ ایک دوجے نال تعاون کیتا کرو، برائی دے کاماں وچ نہیں. آج تسی سوشل میڈیا کا دور ہے، تسی دیکھ لو کہ جتنا بھی کوئی ڈرامے باز ہوئے گا، جڈی بڑی کوئی آ کے سوشل میڈیا تے کھچ مارے گا، سارے لوگ اس کے پیچھے چلن گے، اس تے تعاون کرن گے، اس نو فالو بھی کرن گے، جی اس ویڈیو ہے اس نو دیکھن گے بھی اور لائک بھی کرن گے. لیکن ایک طرف جدو دین کی دعوت دیتی جا رہی ہے، ایک طرف جدو نیکی کی دعوت دیتی جا رہی ہے، اسلام کی طرف بلایا جا رہا ہے، اس کی طرف کوئی آتا ہی کوئی نہیں. گانے نو بڑا بھرپور انداز میں سنیا جا رہا ہے اور غیروں نو سپورٹ دیتی جا رہی ہے اور مسلمان اپنے پیروں تے اپنے آپ ہی کلاڑی پہ مارتے ہیں. تو دوستو اسلام دا دامن تھامو. اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ اندر دعا ہے کہ اللہ تعالیٰ سانو پکا سچا مسلمان بنن دی توفیق عطا فرمائے. آمین وما علیہ.